بالکل جی بھا جی، ادھرلے پاسے کبڈی پے گئی اے ملک جوگی صاحب، غلام نبی گجر صاحب، کہ پنڈے وچ کوڈی اے تے پیراں وچ پھرتی۔ ماں ایہنوں دتی آ دلیراں والی گرتی۔ لگ گیا جی سپاں والا۔ ہائے سپاں والیا، ایہہ ڈنگ کدوں مارے گا؟ ایہہ نوجوان چمڑ گیا گٹے دے نال، رکھ لیا تھلے، کر لیا قابو، لیکن نمبر سپاں والے دے کھاتے۔ ہاں۔ تھلے ہتھ مار لیا پنڈے دے۔ بالکل جی، عارف ڈی جے ساؤنڈ والے دے بھائی چینل ہیگا وا عارف یوٹیوب چینل، تسی اوتھے وی جا کے سرچ کر سکدے جے۔ اگلے پاسے فیر کلام۔ ہاں جی، غلام گجر دا بولیا دھاوا، لیکن ریڈ اگلے پاسے فیر دیکھاں گے۔ 217 والا ببر شیر پائے گا کبڈی۔ اگلے پاسے کمیٹی 476 دے چار، ایہہ چاروں تیار۔ اک کنی تے عاصم گجر، دوئے پاسے کون لگ گیا، کیہدے نال ٹکر؟ ہاں جی، کہندے کہ کمیٹی ولوں اوپن دی نمائندگی کردا اک پیا منڈا، لیکن نمبر عاصم 476 دا تے ریڈ، ہاں جی، ریڈ کہندے کہ ہتھ جوڑ متھا ٹیک پئی جدوں پہلی ریڈ پینتھر، ہاں جی، کہندے کہ سروس والا پینتھر پائے گا کبڈی۔ کہندے کہ لہمبر پوریے دنیا ورگا شریر ہے اس ببر شیر دا۔ اگلے پاسے دیکھاں گے، چار چاروں تیار، لیکن نمبر ٹیکنیکل پوائنٹ۔ ہاں جی، لیکن ڈھولڑا بس، ڈھولڑا ایہہ کم نہیں کرنا ہن، کیونکہ کبڈی ہو گئی آ، مہمان وی آ گیا۔ اگلے پاسے فیر دیکھاں گے عاصم گجر، ایہہ گجر دے نال ٹکر، ایہہ سرے دی ٹکر، ایہہ سرے دی ریڈ، تے سرے سرے دے ریڈر ایہنوں پھڑنے ہوندے آ۔ یار عاصم گجر نوں لوک دیوانے کرنے ہوندے آ۔ ہاں جی، بلائیے جی ایہنوں۔ عاصم گجر جلدی آ۔ کہندے آ کہ ملک جوگی صاحب دی گڈی اج بینک موہرے کھڑی رہی آ نویاں نویاں کاپیاں واسطے۔ ایہہ چناں دا چن گجر، عاصم گجر، ایہہ مکھن دا پیڑا۔ ادھرلے پاسے اسد کولوں انعام پھڑ، ملک جوگی صاحب کولوں، غلام نبی گجر صاحب کولوں۔ اگلے پاسے فیر دیکھاں گے کہ کبڈی، ہاں جی، غلام گجر، ایہہ گجر آ جی، بلے بلے کرائی جاندا اسے پنڈ والا ببر شیر۔ غلام گجر، ادھر آ، غلام گجر ادھر آ یار۔ یار ملک جوگی صاحب دی گڈی، غلام نبی گجر صاحب دی گڈی بینک موہرے کھڑی رہی اے، نویاں نویاں کاپیاں۔ جلدی آ یار، بھج گیا، کبڈی خراب ہو رہی اے۔ لا، میرے کول وی لایا 50 روپے۔ ہاں جی بھا جی، اگلے پاسے فیر اسی جڑدے آں کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، پینتھر، ہاں جی، پینتھر دی پئی آ جی کبڈی۔ ملک جوگی صاحب کہندے آ کہ کھڈاری پنڈ دیاں پگاں تے پنڈ دیاں شاناں۔ اگلے پاسے ٹکر، ایہہ سرے دی ٹکر، 217 والا کردا جی وادھا، لیکن ایہہ نمبر کمیٹی ولوں پینتھر دے کھاتے۔ اگلی ٹیم بھا جی 214 بمقابلہ 469۔ کھچ کر کے گراؤنڈ چ، تہاڈی مہربانی، ویلے دا ناس نہ کرو۔ ہاں جی، بڑا جداں دا کہ ویلے دیاں نمازاں تے کویلے دیاں ٹکراں۔ عاصم گجر، ملک جوگی صاحب، نوجوان دا تیجا جپھا۔ اگلے پاسے دیکھاں گے 30 سیکنڈ۔ عاصم، عاصم، بلے۔ بھا جی، 214 اگلے میچ واسطے کٹ کرو، اوہناں دے نال میچ ہوئے گا 469 دا۔ تہاڈی مہربانی آ۔ عاصم نوں بلاؤنا نہیں سیگا۔ ہاں جی، اگلے پاسے فیر دیکھاں گے۔ ہاں جی، غلام گجر۔ بھا جی جلدی آؤ، 469 بمقابلہ 214، کٹ کر کے گراؤنڈ چ آؤ یار۔ ادھر آ یار غلام گجر۔ یار میں تینوں پہلے وی کہیا وا کہ ملک جوگی صاحب دی گڈی اج نا بینک موہرے کھڑی رہی آ۔ اگلے پاسے ٹکر مزمل۔ ہاں جی، ایہہ وی گجر آ، مزمل گجر، چناں دا چن گجر۔ ہاں جی، اگلے پاسے نمبر، نمبر، نمبر پٹاکے، نمبر 217 دا تے ریڈ پینتھر، پینتھر پائے گا کبڈی۔ ہاں جی، پینتھر دی پئی آ جی ریڈ، نوجوان جھکیا، ملک جوگی صاحب کہندے کہ میں جھکیا، ایہہ آ جی شہزاد دا ہیرا۔ بھا جی ٹھیک آ، تیسرا بندہ آ گیا۔ اک واری کہہ دتا کبڈی خراب ہوندی۔ بھا جی، 214 بمقابلہ 469، میں دوبارہ اعلان نہیں کرنا، کمنٹری کرن آئے آں تے انتظامیہ اگے بینتی آ، آپ چل جے ٹیماں کول۔ اگلے پاسے ٹکر سنی۔ بھا جی کہہ تا وا، میں نہیں کھانا، تینوں پتا ہی اے، کبڈی خراب کر دتی تسی۔ ہاں جی، اگلے پاسے فیر دیکھاں گے غلام گجر، چنوں دا چن گجر، ایہہ مکھن دا پیڑا، ایسے پنڈ دا ببر شیر، کردا جی پیار دا وادھا۔ ایہہ نوجوان کدی سجے تے کدی کھبے، ایہہ گبن دی گراؤنڈ دے وچ آ گئے۔ آئے، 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 ایہنوں آہندے آ غلام گجر۔ بلائیے جی ایہنوں۔ ایدھر آ یار غلام گجر۔ میں پہلے وی کہیا وا، ایہہ ساڈا ویر نئیں جیہڑا اپنا کالا گجر، کالا گجر جی، بلے بلے کراتی، بہت سوہنا کبڈی دا سجیا تے کھبیا میلہ میرے پنجابی ویرو۔ ایہہ ملک جوجی صاحب دی گڈی، غلام نبی گجر صاحب دی گڈی، شہزاد دی گڈی اج بھاجی بینک موہرے کھڑی رہی اے۔ ہاں جی، کالا گجر ساڈا ویر۔ ہاں جی، اودھرلے پاسے کی ہو گیا؟ کی گجری جی پا گئی سنی، سنی، بلے بلے، پٹاکے، پٹاکے۔ چاچے ببلو دا پتر کردا جی، آ جا ایدھر آ یار، جلدی آ یار۔ بھاجی، 65 کلو وزن دے وچ 214 بمقابلہ 469۔ تے بھاجی، تیل، بام، گریس تے چکناہٹ والی چیز توں ایداں پرہیز کرنا وا جیویں شوگر والا بندہ مٹھے توں پرہیز کردا۔ اگر کوئی لونڈا پھڑیا گیا یا ثابت ہو گئی، 0-3 توں مقابلہ شروع۔ کالا گجر جی، ایداں ای نا، بلے بلے کرا چھڈی آ۔ تے انشاءاللہ اگلے پاسے فیر دیکھاں گے 217 والا ببر شیر پائے گا کبڈی۔ اگلے پاسے چار، چاروں تیار، ایسے علاقے دے ببر شیر۔ اک کنی تے ببر شیر کون لگ گیا، کیہدے نال ٹکر؟ سپاں والا۔ لیکن ٹیکنیکل پوائنٹ شہزاد جی، تہاڈا بھرا تے بہت سوہنی ریفری کراؤندا، ایہنوں آہندے آ گھوڑا۔ اگلے پاسے فیر غلام گجر نوجوان دا بولیا دھاوا۔ ایہہ ببر شیر دی استاد جی چھیویں کبڈی۔ اگلے پاسے دیکھاں گے چار، ایہہ چاروں تیار۔ اک کنی تے کہندے کہ وزن دے میلیاں دا ستار، ایہہ دوجے پاسے چھوٹا ٹائیگر لگ گیا، لیکن نمبر غلام گجر دے کھاتے جڑدے ہوئے آ۔ ہاں جی، اگلے پاسے فیر دیکھاں گے کہ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، تے شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا، تے جتی ستی ہو کے غلام نبی گجر صاحب، ایہہ منڈا کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ اگلے پاسے سپاں والا، اے سپاں والیا، اے سپاں والیا، ڈنگ کدوں مارے گا؟ کہ ڈنگ مارن دا ول تے دس، اے ریڈر کوئی جان نئیں دیندا، اے سپاں والے دا حل تے دس۔ ایہنوں آہندے آ غلام نبی گجر صاحب، ملک جوگی صاحب، ایویں تے نئیں کہندے۔ ایہہ نا، ایدھر آ یار، سپاں والیا۔ یار، غلام نبی گجر صاحب دی گڈی، ملک جوگی صاحب دی گڈی اج بینک موہرے کھڑی رہی، نویاں نویاں کاپیاں لے کے آئے آ۔ وکھری گل آ، کپڑے دھپ گئے سیگے، پیسے دھپ گئے، پرانے ہو گئے، لیکن کاپیاں نویاں وا۔ ساڈا ویر غلام نبی گجر، ایدھر آ یار، سپاں والیا۔ ایہہ میں نئیں لانے، میرے واسطے باہر چ آؤن گے انشاءاللہ، اوہ مینوں کوئی ٹینشن نئیں ہیگی۔ اگلے پاسے فیر دیکھاں گے کہ منڈا دشمن کوڈی گھیری جاندا تے جاپھیاں نوں چھیڑی جاندا۔ سنی، ہاں جی، سنی گجر، چناں دا چن گجر۔ میں پہلے وی کہیا غلام نبی گجر صاحب، سانوں ایہناں گجراں دا حیا کرنا ہی پینا، کیونکہ ملک جوگی صاحب، ایہناں گجراں دی وجہ توں نرگس وی جا کے حج کر رہی آ۔ قسم لے لو بھاویں۔ اگلے پاسے فیر اک کبڈی، کبڈی لاپتہ، غلام گجر آ گیا میدان دے وچ۔ اگلے پاسے دیکھاں گے ایہہ چار، 217 دے چاروں تیار، اک پاسے اٹھ اکھاں، اک پاسے دو اکھاں، وچوں کون نکل گیا؟ لیکن نمبر 10 سیکنڈاں دے وچ سکھی ساندی غلام گجر اپنے گھر لکھاں چ پین دا کر گیا وادھا۔ اگلے پاسے فیر دیکھاں گے کبڈی، کبڈی لاپتہ۔ ایہہ گبھرو آ گیا سلطان میدان دے وچ، نوجوان دا ہیگا جی 65 کلو بھار۔ اگلے پاسے دیکھاں گے چار، اک کنی تے سنی، دوجی کنی تے سپاں والا، وچ ہیگا جی وزن دا سلطان۔ اگلے پاسے سپاں والا، ہائے، ایہنوں کہندے آ سپاں والا، ایہہ بلے بلے کرائی جاندا۔ 76 والیو، اوہ کی کڈھو گے ایہدے وچوں؟ اگلے پاسے فیر دیکھاں گے، نوجوان نے رکھ لیا تھلے، کر لیا قابو، لیکن نمبر، ایہنوں آہندے آ نوجوان نے کھڑی کیتی آ انگل، سپاں والا نمبر دا وادھا کر گیا۔ اگلے پاسے فیر دیکھاں گے۔ چھوٹا گجر، نوجوان نے بنھی آ موڈھے تے سکھاں دی تنی، لیکن نمبر ایس ٹائم چھوٹے گجر دے کھاتے تے ریڈ پائے گا۔ کہندے کہ لیمبر پوری دلے ورگا شریر ہے ایس ببر شیر دا۔ اگلے پاسے دیکھاں گے چار۔ اگلے پاسے چاراں وچوں فیر میدان دے وچ، ہاں جی، عاصم دے نال ٹکر۔ اگلی ٹیم بھاجی 214 بمقابلہ 469۔ 214 بمقابلہ 469، 65 کلو وزن دے وچ۔ تہاڈے اگے بینتی ہتھ جوڑ کے، کٹ کر کے گراؤنڈ چ آؤ یار۔ تیل، بام، گریس یا تھلے لاؤ بچے۔ تھلے لاؤ بچے ایتھوں یار ساڈے۔ یار میں ماں ڈسٹرب ہو رہے، انتظامیہ کتھے آ؟ ماشاءاللہ فلیکس تے اینیاں تصویراں بھائی ایس وقت۔ تے آہ ویکھو غلام نبی گگو صاحب ڈسٹرب ہو رہے آ، اوہناں کول نویاں نویاں کاپیاں کھڈاریاں واسطے لے کے آئے، پچھوں چور پے جان گے تے ماڑی گل آ۔ مطلب بھوجی صاحب بیٹھے آ یار، اودھرلے پاسے شہزاد بھائی بیٹھے آ، تے بچے سائیڈ تے کرو یار، تہاڈی مہربانی آ۔ اگلے پاسے فیر دیکھاں گے غلام گجر، چناں دا چن گجر، ایس علاقے دا ببر شیر پائے گا کبڈی، لیکن نمبر غلام گجر دا تے ریڈ چھوٹا سلطان پائے گا غلام گجر۔ یار غلام گجر ایدھر آ یار، لگدا ایہنوں تھوڑا جیہا نا اچی سندا وا۔ میں تینوں پہلے وی کہیا وا کہ غلام نبی گجر صاحب دی گڈی بینک موہرے کھڑی رہی اے نویاں نویاں کاپیاں واسطے۔ اگلے پاسے دیکھاں گے کھیڈ میدان دے وچ چھوٹا سلطان پائے گا کبڈی تے ٹکر مزمل گجر۔ ہاں جی، ایہہ مہماناں دے نال آیا تے باقی بچیاں نوں تھلے لا لو، اک ادھے بچے دی خیر ہوندی آ۔ کیہدا پوائنٹ آ جی؟ گھوڑیا، کیہدا پوائنٹ آ؟ یار شرارت ہور تیرا دے کے ایتھے تھلے آ، ایتھے ساڈے لاگے کھڑا۔ بھاجی۔ بھاجی، 214 بمقابلہ 469، تہاڈے اگے ہتھ جوڑ کے بینتی آ، 65 کلو وزن دے وچ کنڈے تے پہنچے۔ یار، وزن تے کراؤ نا، آ کے ٹیم آئی وی ہے کہ نہیں، پتہ تے کرو۔ تے اک بندہ بھیج دیو نال، یا پنڈوں نائی لبھ لو، نائی دا کم ہوندا جا کے سدا دینا۔ 214 بمقابلہ 469۔ اگلے پاسے فیر نمبر، نمبر، نمبر اوپن گجر دے کھاتے تے کبڈی فیر پینتھر۔ کبڈی پا یار اللہ دے بندیا۔ تینوں میں کہیا ملک جوگی صاحب دی گڈی بینک موہرے کھڑی رہی آ۔ غلام نبی گجر صاحب، انشاءاللہ بھائی شہزاد وی جیب نوں ہتھ پاؤن گے، کھڈاریاں واسطے انعام آئے گا، کیونکہ ایہہ نویاں نویاں کاپیاں، نویں نویں انعام دینا بھائی شہزاد ورگیاں دا کم آ۔ اگلے پاسے فیر دیکھاں گے۔ ہاں جی، اگلے پاسے فیر نمبر دا کر گیا وادھا سپاں والا، ایہنوں آہندے آ سپاں والا۔ اگلے پاسے فیر پینتھر، ہاں جی، پینتھر دا بولیا ہویا دھاوا۔ اگلے پاسے دیکھاں گے چار، 217 دے چارے تیار۔ کہندے کھڈاری پنڈ دیاں پگاں تے پنڈ دیاں شاناں۔ میرے واسطے جی پہلا انعام آیا جی، کمنٹری باکس وچ بطور اناؤنسر پنجابی بولاں توں خوش ہو کے غلام نبی گجر صاحب ولوں سکہ رائج الوقت۔ ڈھول والیا نال ہویا، یوسف گجر صاحب آ گئے آ، 139 چک والے، ساڈے اج دے لاڑے، ساڈے پڑیاں دے پردھان شہزاد بھائی ولوں وی انشاءاللہ کھڈاریاں نوں انعام آئے گا۔ زندہ باد جی شہزاد بھائی۔ وڈیاں ٹیماں آ رہیاں وا، 469 بمقابلہ 214، ایہہ دوویں ٹیماں آہمنے ساہمنے۔ تے یوسف گجر صاحب، ساڈے اج دے لاڑے، ساڈے پڑیاں دے پردھان، سیاسی، سماجی تے فلاحی کماں دے وچ اگے رہن والے۔ یوسف گجر صاحب، گراؤنڈ آمد تے شکریہ، جی اینڈ welcome. اگلے پاسے غلام گجر، اور گجر کردا جی پیار دا وادھا، لیکن 217 والا کہندا کہ جت کے ہی جانا، میں جانا نہیں ہار کے۔ ایہہ نوجوان کئیاں سیکنڈاں توں پہلے گجر، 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 لیکن نمبر غلام گجر دے کھاتے تے ریڈ۔ ایہدے نال ہی ہاف ٹائم، ہاف ٹائم ہو گیا جی۔ آرام دے پل، آرام دیاں گھڑیاں۔ تے بھاجی چینل ہیگا ساڈا کبڈی دا سلطان، ایداں ہی استاد جی، غلام نبی گجر صاحب، استاد بھائی، کبڈی دا سلطان دے نال چلدا پیا تے زیادہ زیادہ ڈھول رہیا۔ فیصل خان ایدھر آ یار، فیصل خان بہت سوہنی ریفری کراؤندا۔ یوسف گجر صاحب، ساڈے اج دے لاڑے، ساڈے پریاں دے پردھان، ساڈے مکھ مہمان، سیاسی، سماجی تے فلاحی کماں دے وچ اگے اگے رہن والے چوہدری یوسف گجر صاحب، فخرِ سمندری، گراؤنڈ آمد تے شکریہ، جی آیاں نوں، ویلکم۔ تے اوہناں دے نال نال بھا جی ٹیم آئے، اسیں بھا جی تہانوں پوائنٹ شیئر کریے۔ ہاں جی، اودھرلے پاسے کلب اتر گیا، وزن واسطے آؤ یار، تہاڈی مہربانی آ۔ بھا جی 476 دے پوائنٹ ہیگے آ 28 تے 217 دے پوائنٹ ہیگے آ 26۔ تاڑیاں مار دیو اک واری میرے پنجابی ویرو۔ ہاں جی، تے اسیں انشاءاللہ، انشاءاللہ بھائی اسد، اوہ جیہڑی تسیں ویڈیو بناؤنی سی مرحوم دے واسطے، آ جاؤ۔ کہ میں مٹی میری ذات وی۔